ایک کمینہ دے نماز نہیں پڑھدا این وطن دے شریف عزادارو جنا کمینے آقا حسین نماز نہیں پڑھدا بہن جیری غریب ہوئے پے کے گھر ہوئے یا ساورے پھر آدھی عزت عرف نہیں آمنے دی جنا کمینے آقا حسین نماز نہیں پڑھدا جیویں جو کھڑی آئی ملکہ زنجبار دی کانڈ پچھے پہلا وین کر کیا دی اماں ہٹوانج میرا باغی نائی بی بی آدھی اماں میرا نمازی پھرائی کمینہ دے حسین نماز نہیں پڑھدا بی بی آدھی اماں میں نساں میرا پھرا نمازی آئی بی بی آدھی اماں میں نسینیا میرے پھرا نماز پڑھی کیویں میں زینب ڈٹھی کیویں میری سین فضا دی بہن بلند وین بی بی پہلا وین کر گیا دی آلیا چپ کر کمینے شراب پینے تو زہرا دی دھیئے تو محمد دھیئے تو علی دی دھیئے بی بی آدھی چپ کر کمینے شراب پیندین تیرا چپ کرن دنا میں آدھی اماں اماں کی میں چپ کر رہا میری ماں زہرا دا دربار اماں میرے پھرا حسن دے جنازے دے تیر میرے باپ علی دی ذرا میرے پھرا دیا تیرا ضرباں بی بی آدھی اماں میں نسینیاں میرا پھرا باغی نائی میرا پھرا نمازی آئی ای وطن دے شریف عزاداروں میری سین دربار چور پئیے عیسائی پادری دی دید پہ گئی ہے منہ تے ماتم کرنا شروع کی تاز ایک سپاہی آدھے تو مسلمان تنائے تین کلمہ تنائے پڑھیا والماتم کیوں کریں دائیں آدھے میں مبالہ یادے اگے نبی آئی نبی دی کڑ پچھے نبی دی دی آئی پچھے علی آئی مونڈے دے نال حسین آئی انگل دے نال حسن آئی اے بی بی انج پہ ٹور دیئے جنہیں مبالے علی زہرا پہ ٹور دیو دیاں دے پردے ہونے زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ دے مک جاوے آدھے میں مبالہ یاد ہے اے بی بی انج پہ ٹور دیئے جنہیں حسن دی ماں پہ ٹور دیو اے روندہ بھی آئے وین کریں دائے میری سین دے قریب آئے کان دے نال پردہ بنایا پہلا وین کر گیا دے بی بی ثابت کر تیرا باغی نائی تیرا نمازی آئی میں تیرے نالا بی بی آدھی او کمینہ تین جو آکھے میرا پھرا نماز نہیں پڑھدا بی بی آدھی گواہ میرا نہیں گواہ تیرا ہو سی بی بی آدھی او کمینہ شمر بلا میں پوچھ رہے وہاں میرا پھرا نمازی آئی این وطن دے شریف عزادارو پتہ نہیں بھین پھرا دا قاتل کی میرے ٹھاؤ سی ایک کمینہ دربار نچدا بھی آئے ہستا بھی آئے ایک کمینہ دے جنہ میں پہنچا حسین مارن واسطے حسین منہ دے بار مٹی تے موجود آئی بھئی وطن دے شریف عزادارو جنہ قاتل جو مکر گیا ہے بی بی آدھی کوئی گال نہیں میں خنجار تو پوچھ رہے دیا بی بی آدھی کوئی گال نہیں میں خنجر تو پوچھ رہے دیا بی بی آدھی لوہا نہ بولے میں کڑیاں پا کے تیرے دربار کیوں آئی ہیں جڑے شام دے زوار بیٹھی ہو میری گل دی گواہی روائے میں بہن پھر آدھا زوارا آج بھی یحییٰ نبی دا سار دربار شام دفنے جڑا کمینے آکے حسین نماز نہیں پڑھدا بی بی آدھی او کمینہ گواہ تیرا مکر گیا ہے میں پوچھ رہے دیا خنجر بلا شام جمنا دی ہوئی ہے لوہے بولنا ہے علی دی دھی بلاونا ہے ای وطن دی عزادارو خنجر منگایا گیا ہے خنجر تاخت رکھا گیا ہے ایک کمینہ تانا مار کیا دے بلا جے خنجر بولے نہیں بی بی آدھی یحییٰ نبی بول میں اکبر مرا آئیاں میں اصغر مرا آئیاں میں اونو محمد مرا آئیاں ای وطن دے شریف عزادارو خنجر پرواز کرنی شروع کی تھی ہے لوئے چواز آئے میں چل داریاں غریب نماز پڑھ داری نکی جائی دھی آئی جڑی خنجر ہاتھ پہندی آئی رو رو کے آدھی آئی ہاتھ کاٹ میرے پیو دیا ہائیو ظلفاں چوں او باشندہ قوم میں جفادا رو رو کے آدھی آئی کانڈ خالی رے کہ پیو میرے دی او نانے تکلیف ایک وین دی ہون اجازت میرا چوتھا امام ٹور پی آئے نجران دے پادری دے کول میرا چوتھا امام آ کھڑے سید رو رو کیا دے عیسائی پادری میرے باب حسین دا سارے میں مدینے دا وسدہ سیدہ میرا نام سجا دے پادری دی آواز بیان دی ہکے گل دا جواب دے پانی رون دے پاؤں ڈٹھے تو خون ودہ رون ہے اللہ دا نائی
رسا خون کتا رونا ہے سید سجاد باندھا باندھا مٹی تو بیٹھا ہے پہلا وین کر کے آدھے ڈٹھی ماں ٹور دیو او دربارہ وچا او گئیاں اکھیاں رانگا بدلائے رو رو کی آدھے ڈٹھے نچ دے